جگہ ڈی پی او صاحب، ڈی سی او صاحب، اور اس کے علاوہ یہ مقامی ایس ایچ او صاحب، ایس ڈی او صاحب، تمام کا دل کی اتھاہ گہرائیوں سے، اسسٹنٹ کمشنر صاحب کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ نے جماعت اہل سنت کے ساتھ تعاون فرمایا۔ اللہ تبارک و تعالیٰ ان کا تعاون فرمانا بھی اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے اور اللہ تبارک و تعالیٰ ان کی حفاظت فرمائے۔ تو آپ توجہ کے ساتھ، اب کوئی بندہ اندر آنے کی کوشش نہ کرے، جہاں بھی جگہ ملتی ہے وہاں پر بیٹھ جائے، ورنہ باہر گلی میں بھی آواز جا رہی ہے، دربار شریف پہ بھی انتظام کیا ہوا ہے، وہاں پر بیٹھ جائے۔ تو اندر آنے کی اب کوشش نہ کریں۔ تمام حضرات مجمع کو ڈسٹرب نہ کرنا۔ اب نعروں کی گونج میں مخدوم اہل سنت، ترجمان اہل سنت، مقرر شیریں بیان حضرت علامہ مولانا مخدوم جعفر حسین قریشی صاحب اپنے مواعظ حسنہ سے ہم کو مستفید فرماتے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، یزیدیت۔ ترجمان اہل سنت حضرت علامہ مخدوم جعفر حسین قریشی صاحب، ترجمان اہل سنت حضرت علامہ مخدوم جعفر حسین قریشی صاحب۔ ظلم چاہے مزید ہو جائے اور بچہ بچہ شہید ہو جائے، ہم حسینی تھے، حسینی ہیں، حسینی رہیں گے، چاہے ساری دنیا یزید ہو جائے۔ انتہائی محترم نبی دے دیوانو، صحابہ کرام دے مستانو، میرے پیر حسین دے پروانو، سب توں پہلے میری دعا ہے، اللہ پاک تہاڈی میری حاضری نوں قبول و منظور فرمائے۔ تہاڈا میرا بیٹھنا، تہاڈا میرا بولنا، زہرا دا چن اپنی بارگاہ وچ مستجاب فرماوے۔ میں اہلیان پنڈی بھٹیاں دا شکریہ ادا کرینا۔ قاری محمد شاہد چشتی صاحب دی مہربانی، پیر اعجاز سائیں دی، عزیزم حبیب اللہ صاحب دی، اور سارے حضرات دا شکریہ۔ 2 سال میں کوشش کیتی ہے بھئی خود ہی نہ جاواں تاکہ تھوڑا جیہا مینوں وی پیاس لگے، انہاں نوں وی ذرا پیاس لگے۔ تے فیر آ گئے ہیں، حاضر ہیں۔ اجازت دیو، میں نوکری شروع کراں۔ نعرۂ تکبیر۔ ایہہ فیر اجازت تساں دلوں نہیں دتی۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا بولو، مل کے بولو، سارے بولو، نعرۂ حیدری، شان حسین، مقام حسین، ذکر حسین۔ بآواز بلند درود شریف پڑھو میرے کریم آقا دی ذات تے۔ الصلاۃ۔ الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الورى، شمس الضحى، بدر الدجى، صدر العلى، نور الهدى، فكان قاب قوسين أو أدنى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور. کرم والیاں رکھ لئیں لاج ساڈی، تینوں غازی عباس دا واسطہ ای۔ ایکو کم۔ کرم والیا رکھ لئیں لاج ساڈی، تینوں غازی عباس دا۔ کیا بات ہے، تہاڈی توجہ نوں سلام ہے۔ غازی عباس دا واسطہ ای قاسم تے علی اکبر، عون محمد تے حر جھئیں قدر شناس دا واسطہ ہئی۔ جنہاں بھینیں ویر کربل بھیجے، انہاں دی مٹھڑی آس دا واسطہ ای۔ میرے سارے مجمعے دی حاضری قبول چا کر مولا، تینوں اصغر دی پیاس دا واسطہ۔ کیا بات ہے! اصغر دی پیاس دا، مہربانی، اصغر دی پیاس دا واسطہ ہئی، اوہدی نسبت دا تاج رکھدے ہیں، ہر مرض دا علاج رکھدے ہیں۔ اوہدی نسبت دا تاج رکھدے ہیں، ہر مرض دا علاج رکھدے ہیں۔ ساڈی شمر تے یزید تے تک ہی نہیں پوندی، حسینی ہیں تے حسینی مزاج رکھدے۔ جیہڑے نیوے بولے، مینوں ارمان ہے، شعر بڑا پیارا ہا۔ حسینی ہیں تے حسینی مزاج، تیری ڈیٹ کینسل کر دیتا اگر توں نہ بولے ہو تاں۔ حسینی ہیں تے حسینی مزاج رکھدے ہیں، عین ہے تے غین کائے نہیں، ڈکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اس بندے نوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے۔ اچھا جی، اچھا جی، میں ہور پڑھ دینا جناب، تسی گھبراؤ ہی نہ۔ دنیائے انقلاب کا بانی حسین ہے، حق و صداقتوں کی نشانی حسین ہے۔ سیرت ہے فاطمہ کی تو صورت علی کی ہے، دنیا میں مصطفیٰ کی بس نشانی حسین ہے۔ مہربانی، نشانی حسین ہے، نشانی حسین ہے۔ وہ شمس بھی، وہ قمر بھی ہے، وہ نبیوں کا افسر بھی ہے، وہ ملائک سے برتر بھی ہے، وہ ادھر بھی ہے، وہ ادھر بھی ہے، بلغ العلیٰ بکمالہ۔ وہ مؤذن کی اذان میں، وہ مومن کی ہے جان میں، تورات زبور انجیل میں، یا دیکھ تو قرآن میں، کشف الدجیٰ بجمالہ۔ اخلاق میں وہ عظیم ہے، وہ کریم ابن کریم ہے، وہ طٰہٰ مزمل یٰسین، وہ رؤوف ہے، وہ رحیم ہے۔ حسنت جمیع خصالہ، کروں ذکر ان کا صبح و شام۔ نبیوں کا وہ ہے امام، جنت میں جب جائے گا اس کا غلام، پڑھسی کیا؟ صلوا علیہ وآلہ۔ سارے پڑھو مل کے، اللہم۔ واہ واہ، اچھا جی، اللہم۔ شوکت توں لا کے شان تک سارے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ عینک آلا پڑھ، بس مزہ بڑا آئے گا۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ چلو صحیح کڈھ لو، جلے میں آکھاں فیر پڑھائے۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، جلال، جمال، کمال، نوال، خیال، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، بخت، تخت، وقت، صل علیٰ، اسم، جسم، قسم، صل علیٰ، فجر، ظہر، عصر، صل علیٰ، حنین، خندق، بدر، صل علیٰ، صل علیٰ، عتق، عتیق، شفیق، رفیق، سیدنا صدیق، صل علیٰ۔ صل علیٰ، صل علیٰ، حساب، نصاب، کتاب، احباب، سیدنا عمر بن خطاب، صل علیٰ۔ صل علیٰ، عنوان، اعلان، بیان، زبان، مکان، لسان، سیدنا عثمان بن عفان، صل علیٰ۔ صل علیٰ، علی، ولی، تقی، نقی، اخی، صل علیٰ۔ صل صل علی مشرقین، مغربین، وزیرین، مشیرین، جد الحسن والحسین۔ سبحان اللہ۔ حسین، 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 یہی نام رہ جائے گا۔ حسین، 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 یہی نام رہ میرا بیٹا پڑھ حیاتی ہووی۔ حسین، توں نہ پڑھ، توں آواز تیری بڑی پیاری ہے، میرے توں تکھا ہے زیادہ۔ حسین، حسین۔ نہیں، تسی نہیں پڑھ رہے، تسی عشرے پڑھنے ہیں نا، پڑھو میرے نال۔ حسین، حسین۔ حسین، یہی نام۔ بیٹھ جا۔ حسین، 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 یہی نام رہ۔ ہک دو بندے سر ہلا رہے ہو، سر نہیں ہلاونی، زبان ہلاونی ہے، جیہڑی حسین دے ذکر چ نہ بولے۔ حسین، حسین۔ پچھلے پچھے رہ گئے ہو۔ حسین، حسین، یہی نام رہ جائے گا۔ حسین۔ تسی ہردے پئے ہو، تہاڈا مقابلہ ایدے آلے نال۔ حسین، حسین، یہی نام رہ جائے گا۔ پیر اعجاز سائیں، کون حسین؟ بندے A for apple, B for ball, C for cat پڑھدن۔ اعلیٰ حضرت دے نوکر اس طرح پڑھتے ہیں، الف نال اصغر تے اکبر دا بابا حسین، بے نال بتول دا لال حسین، پے نال پیکر شجاعت حسین، تے نال تاجدار جنت حسین، ثے نال ثابت قدم حسین، جیم نال جنت دے جواناں دا سردار حسین، حے نال دین دا حسن حسین، خے نال خلیفۃ الرسول دا بیٹا حسین، دال نال دعوت حق دیون والا حسین، ذال نال ذاکر رب حسین، رے نال رحمت للعالمین دا نواسہ حسین، زے نال زینب دا ویر حسین۔ حسین، حسین۔ آہا، کیمرہ مین بیٹھا ہے، سارے نوں کیچ کرے بیٹھا ہے، تیں کیہڑا ایشیا کپ وچ فائنل کھیڈنا ہے ساڈے نال۔ حسین، حسین، یہی نام رہ جائے گا۔ چٹے موبائل آلیا، حسین، حسین، یہی نام رہ۔ حبیب اللہ، زے نال زینب دا ویر حسین، سین نال ساقی کوثر حسین، سین نال شہید کربلا حسین، صواد نال صاحب کمال حسین، ضواد نال جنت کی ضمانت دینے والا حسین، طوئے نال طاہر اطہر حسین، زوئے نال ظلم مٹانے والا حسین، عین نال علی کا لال حسین، غین نال غیرت اسلام حسین۔ او مینوں آکھن دیو، فے نال فاطمہ دا لال حسین، کاف نال قاری قرآن حسین، لام نال لے کے مثال حسین، وا نال ولیاں دے سردار دا بیٹا حسین، ہے نال ہدایت یافتہ حسین۔ سارا پنڈی بھٹیاں سنے، یے نال یزیدیت کے پرخچے اڑانے والا میرا پیر حسین۔ حسین، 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 یہی نام۔ جنہاں دے ہتھ حسین واسطے ہون اتے کر لو، باقی مزے کرو۔ حسین، حسین۔ شاباش، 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 شاباش۔ جعفر قریشی کوئی 10 بندے اپنے ساتھ نہیں لاتا، اس کو پتہ ہے پنڈی بھٹیاں والے سارے حسینی ہیں۔ حسین، حسین، حسین۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ زندہ باد۔ مردہ، مردہ۔ اج کل دے لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک، لبیک، لبیک یا حسین، لبیک۔ لبیک یا حسین۔ اج کل دے زمانے وچ ہر بندے دا اپنا چینل ہے۔ فیس بک دی صورت وچ، آئی ڈیاں دی صورت وچ، بلکہ کئی کئی دیاں 20 فیس بکاں وی ہن۔ کمنٹس اپنے ہن، آئیڈیا اپنے ہن، ہر کسی دا ذہن اپنا ہے۔ میں انہاں بچیاں توں پچھاں، بچو تسی دساؤ، تہاڈے نزدیک ہمت آلا کیہڑا ہے؟ ایہہ آکھن گے جعفر قریشی۔ اج توں کجھ سال پہلے حافظ آباد وچ ہک لڑکا تنور تے کم کردا ہا، تے او بی اے وچ اوہنے بڑے نمبر لئے، تے وزیر اعلیٰ اوہنوں پلاٹ وی دتا۔ ساڈے نزدیک تاں او ہمت آلا ہے۔ کسی سیاستدان توں پچھو، بھئی توں دسا میاں، تیرے نزدیک ہمت آلا کیہڑا ہے؟ او آکھے گا، فلانا بڑی ہمت والا ہے، اوہنوں نون وی ٹکٹ نہیں دتا، جنون وی ٹکٹ نہیں دتا، بڑا ہمت آلا ہے بھائی، او آزاد ہو کے جت گیا ہے۔ اوہدے نزدیک او ہمت والا ہے۔ سمجھ آندی پئی ہے جی؟ پنڈی بھٹیاں دے دکاندار توں پچھ لو، سر آپ کے نزدیک ہمت والا کون ہے؟ وہ کہے گا، جناب او بھائی بڑا ہمت آلا ہے، پچھلے سال اوہدی اک دکان ہی، ہن چار ہیں، او ہمت آلا ہے۔ میرے توں کوئی پچھے، میں آکھساں جی جیہڑا بندہ 10-10 لکھ دے کراؤڈ وچ تقریر کردا ہے، او ہمت آلا ہے۔ یعنی ہر کسی دا اپنا آئیڈیا ہے۔ اللہ دے گھر وچ بیٹھے ہو تے اللہ دی منو۔ اج قرآن دے ذریعے رب توں پچھدے ہیں، اللہ تیرے نزدیک ہمت آلا کیہڑا ہے؟ تیرے نزدیک ہمت آلا کیہڑا ہے؟ اوہدے واسطے میں تہاڈے واسطے آیت دا انتخاب کیتا ہے۔ آیت نمبر وی نوٹ کر لو، سپارہ وی نوٹ کر لو، سورت وی نوٹ کر لو۔ سورت ہے شعراء، آیت نمبر ہے 42، یعنی کہ 40 تے 2 42، یعنی کہ 41 تے 1 42، شوکت یعنی 39 تے 3 42۔ 42 نمبر آیت ہے، سورت شعراء ہے، آیت نمبر 42 ہے، سپارہ نمبر 25ویں ہے۔ آؤ میں قرآن پیا پڑھدا، اللہ دے نزدیک ہمت والا کون ہے؟ ٹھیک ہے جی، تمہید سن لئی تساں۔ شروع کریے۔ ہمت آلا، جنوں رب آکھے ہمت آلا، بندہ اوہدی منے نا۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندا ہے، او مہ جبینا، عین الیقینا، صادق تے امینا، جند جیویں رحمت للعالمینا۔ او میری ابھردی تے لاہندی دا سردارا، امت دا غمخوارا، جند جیویں جوانیاں مانے۔ میں رب دے نزدیک ہمت آلا اے امتی ہے تیرا۔ اللہ کیہڑا؟ اللہ فرمیندا ہے، ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور۔ ایہہ سارا مجمع جتنا بیٹھا ہے، اللہ واسطے، دیوبند حضرات تشریف فرما ای وے، اہل حدیث حضرات آئے بیٹھے ہو، میری چٹی داڑھی ہے، اج محمدی بن کے سنو۔ محمدی بن کے سنو، باقی کمنٹس اپنے دیو سبحان اللہ دی صورت چ، یا جیویں دے سکدے ہو، جیویں ضمیر صاحب دا زندہ ہووے۔ ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور۔ ہن ترجمہ حاضر خدمت ہے، اللہ پیا فرمیندا ہے، ولمن، او میرا محبوبا، حقیقت اے ہے۔ اللہ کیہڑی حقیقت؟ فرمایا، جیہڑا تیرا امتی صبر، صبر کردا ہے، صبر کردا ہے، صبر کردا ہے، صبر کردا ہے۔ اللہ پھر فرمایا، صبر وی کردا ہے، ولمن صبر وغفر، پھر طاقت ہوون دے باوجود معاف وی کر دیندا ہے، صبر وی کردا ہے، معاف وی کردا ہے۔ اللہ فرمیندا ہے، إن ذلك لمن عزم الأمور۔ میرا محمد، اگر ہمت والا ویکھنا ای تاں میں رب دے نزدیک ہمت والا جوان ہے۔ اللہ دا ناں ای وے، جتنے آئے ہو، تہاڈے وچوں ہر چھیواں بندہ شوگر دا مریض وی ہے، ہر 10واں بندہ دل دا مریض وی ہے، ہر چوتھا بندہ، مینوں یقین ہے، ایوریجن میں جاندا، بلڈ پریشر the وی مریض ہے۔ اج 5 محرم ہے، اس تقریر تے عمل کر لو، ہفتے بعد بیماریاں ہی مک جاسن۔ کیونکہ جدن میں تیار کیتی ہے تقریر، کیتی ہی پنڈی بھٹیاں واسطے ہے، کیونکہ گل بات چ کردن تے تماچے نال پہلے جڑ جاندن۔ مہربانی کرو، یزیدی نہ بنو، حسینی بنو۔ مصطفیٰ وی راضی ہوئے گا، شہید کربلا وی راضی ہوئے گا۔ حق، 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 سبحان اللہ، سبحان۔ ولمن صبر، ولمن صبر۔ او میرا محبوبا، طاقت وی ہے تے فیر وی معاف کیتی کھلوتا ہے۔ غفر، تے فیر معاف وی کر دیندا ہے۔ ایہدی ہمت بڑی ہے۔ جنوں بھٹی آکھن ہمت آلا اے، من لیندے ہو۔ او جنوں قبلہ، او میاں بوسال منڈی دے آکھن ہمت آلا اے، من لیندے ہو۔ او چیمے آکھن من لیندے ہو، چٹھے آکھن من لیندے ہو، فیصل آباد دے رانے آکھن من لیندے ہو۔ رب دی کیوں نہیں وے مندے؟ اللہ دا ہمت والا تو یہ ہے، اس کے اندر سٹیمنا ہی اتنا ہے، طاقت ہونے کے باوجود معاف کر دیتا ہے۔ جیہڑے روون پئے گئے ہو، یاد کرو، جعفر ٹکے کا بندہ پنڈی بھٹیاں میں حاضر آتا ہے تو گاڑی کے سامنے شاہد چشتی کھڑا ہو جاتا ہے، بندے لے آتے ہیں، تم کھڑے ہو جاتے ہو، پیسے بھی پھینکتے ہو، حالانکہ نل بٹہ نل ہاں۔ اس کے امتیو، طائف کے میدان میں 9 دن کافر میرے نبی نوں پتھر ماردے رہ گئے۔ میرے نبی انج کر کے نہیں فرمایا، بچو، میں نے تمہارا نقصان کیا کیا ہے؟ او میریاں ماواں، میں تہاڈا کیہڑا نقصان کیتا ہے؟ مارنے والے ہزاراں، مار کھاون والا ہکو زہرا دا بابا۔ شوکت، میں کیویں پڑھاں؟ تین بدبخت، ہک میرے نبی دا سجا مونڈھا کھچدا ہے، دوسرا ایبا مونڈھا کھچدا ہے۔ شاہد بھرا، ہک بدبخت میرے نبی نوں دھکا دیندا ہے، میرے نبی دا متھا زمین تے لگا، خون دا فوارہ نکلیا، داڑھی تر ہو گئی خون نال۔ مولوی، توں روٹی کھاویں تاں تیرا پسینہ نہیں مکدا۔ او زہرا دا بابا ماراں پیا کھاندا ہے، نعلین تک خون مبارک ہے۔ او فرشتے رونے لگے، تین فرشتے آ گئے۔ ہک آہدا، اجازت دیویں تاں انہاں نوں پہاڑاں وچ مسل کے رکھ دیواں۔ دوجا آہدا، اجازت دیویں تاں انہاں نوں پانی وچ غرق کر دیواں۔ تیسرا آہدا، اجازت دیویں تاں انہاں تے اگ سٹ کے کولا میں کر دیواں۔ نبی فرمیندن، تسی ہٹ جاؤ۔ نبی نے ایسے کیا، نگاہ اتے کیتی، اتوں آواز آئی، محبوب منگ، کیا منگدا ایں؟ فرمایا، منگدا ایہو کجھ ہاں، اللہم اہد قومی فانہم لا یعلمون۔ یہ مجھے مارتے رہیں گے، محمد ان کو تیرا پیغام دیتا رہے گا۔ سبحان اللہ، سبحان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ولمن صبر۔ 50 سال بعد بلڈ پریشر دے مریض ہو ویندے ہو، گولیاں پھک پھک کے ڈاکٹراں کول جا جا کے تہاڈیاں جتیاں گھس گئیاں۔ قاری شاہد، میں نے پچھلے دنوں ایک جملہ کہا ہے، 20 دن پہلے، تیری جوانی دی قسم، رحیم یار خان وچ 10 بندیاں دے مینوں فون آئن کہ ساڈی شوگر وی گھٹ گئی ہے، بلڈ پریشر we مک گیا ای۔ وہ مولا علی کا پیر اعجاز جملہ تھا۔ ہک بندہ آ گیا، آہدے، یا علی، جوڑی جیوی، 20 سال ہو گئے، دوائیاں کھا کھا کے تنگ آ گیاں۔ حکیم مینوں دوائیاں دیندے نیں، اثر نہیں کردے۔ میں کیا کراں؟ میں کیا کراں؟ میں کیا کراں؟ علی فرمیندے نیں، دو کم کر۔ جی کیہڑے؟ فرمایا، پیر کو گرم رکھا کر، سر کو ٹھنڈا رکھا کر، کبھی بیمار نہیں ہوگا۔ اس نے کہا، جی پیر کیسے گرم کروں؟ فرمایا، جب نماز کا ٹائم آئے، مسجد کی طرف دوڑا کر، دماغ میں غصہ نہ ڈالا کر، بیماری بھی نہیں آئے گی، مصطفیٰ بھی راضی ہوئے گا، خود خدا بھی راضی ہوئے گا۔ حق، حق، سبحان اللہ، سبحان اللہ۔ ویکھ رہے ہو حضرت صاحب کہ کوئی نہ؟ تسی ٹی ویاں دے اگے ایویں پئے رہندے ہو جیویں جانور پئے ہوون۔ کھاتے ہو، چلتے نہیں ہو، کھاتے ہو، ایکسرسائز نہیں کرتے، پھر بیماری نہ آئے تو کیا ہے؟ پھر جلتے بھی ہو، اوہدی دکان کیوں ہے؟ اوہنوں رنگ کیوں لگ گیا؟ اوہدا بیٹا باہر کیوں چلا گیا؟ اوئے مرو، جلو نہیں، رب سے مانگو، اللہ اس کو دیا ہے، مجھے بھی دے دے۔ وہ کہتا ہے، مانگنا تیرا کام ہے، عطا کرنا محمد کے رب کا کام ہے۔ ولمن صبر، جیہدے ذکر چ آئے بیٹھے ہو، وہ حسین ہے۔ میں اک سیرت دا ورقہ تہانوں سناونا چاہنا۔ تقریر میری سارا سال چلے، کوئی کیبل والا بیٹھا ہووے تاں میں کوئی گالیاں دینے نہیں آیا۔ نہ میں گالی ہے، نہ گولی ہے، ملتان کی میٹھی بولی ہے۔ کوئی میں کسی کو کریٹیسائز نہیں کرتا۔ اج 5 محرم ہے تے میں تہانوں لڑا کے ٹر جاواں جی، کیوں وجہ؟ خدا دی قسم ہے، میرا حسین۔ بڑی عجیب گل ہے، بندے ناراض ہو جاندے۔ تم نے تو حسین کو، پنڈی بھٹیاں والو، صرف 3 دن کا سمجھا ہے، 3 دن کا، 3 دن کا۔ 7، 8، 9، 10، پھر ختم حسین۔ کیوں؟ ٹکے ٹکے کے لوگ موٹر وے میں نوکری کے لیے درخواست دیتے ہیں بچو، وہ ساری سندیں لگاتے ہیں، پھر اوپر بایو ڈاٹا بناتے ہیں۔ میں پنڈی بھٹیاں میں 1971 میں پیدا ہوا، یہ میٹرک میں نے اس سن میں کیا، ایف اے اس سن میں کیا، بی اے میں نے اس میں کیا، ایم ایس سی میں نے اس میں کیا، میرا فلاں تجربہ، فلاں تجربہ۔ ٹکے کا بندہ ہو کے تو سارا بایو ڈاٹا دیتا ہے، تو جنت کے سردار کا بایو ڈاٹا 3 دن کا نہیں، وہ 58 سال 6 مہینے 5 دن کا ہے۔ کبھی سن تو سہی، حسین کی آمد بھی شان میں ہے، حسین کا جانا بھی شان سے ہے۔ حق، حق، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ کمال ہے، ہتھ بلند کر کے جیہڑے کھڑے ہو، نعرۂ رسالت۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اک سیرت دا صفحہ سناواں تہانوں۔ اپنا دماغ ٹھنڈا رکھا کرو۔ کیوں بیمار ہوتے ہو؟ کیوں ڈاکٹروں کے پاس جاتے ہو؟ تم سے یہ ٹھنڈا نہیں ہوتا، یہ دیگچہ ٹھنڈا نہیں ہوتا۔ پیر گرم رکھو، مسجد میں آنا سیکھو، پھر دیکھو بیماریاں تمہارے نزدیک نہیں آئیں گی۔ جیہڑے 50 سال دے بیٹھے ہو، تہانوں کون سمجھاوے؟ گھر پئے رہندے ہو، ایہہ نہیں وی آہدے کہ جا کے 5 منٹ فجر نوں دے دیوں، 7 منٹ ظہر نوں دے دیوں، 5 منٹ عصر نوں دے دیوں، مغرب نوں 8 منٹ دے دیوں، 6 منٹ، 13 منٹ عشاء نوں دے دیوں۔ اوئے توں متھا زمین تے رکھسیں نا، پھر ویکھیں رحمتاں ویکھیں۔ مولانا، خدا دی قسم ہے، میں کرمنل ہوواں، میں مجرم ہوواں، پنڈی بھٹیاں کے تھانے کو مطلوب ہوں، اور میں انٹرچینج توں باہر آواں تے ایس ایچ او مینوں ویکھ لوے، ایس ایچ او، بھئی ایہہ ہے مطلوبہ ملزم، تے میں اوہنوں ویکھ کے نا ہتھ انج کر لواں، ہتھ انج کر لواں، ایس ایچ او آکھے گا، بھئی ایہنوں نہ مارو، ایہنے سرنڈر کر دتا ہے۔ تے اگر اس دی بجائے میں انج چا کراں، نہیں، میں ایسے کر لوں، پھر کیا کرے گا؟ اوہ سارے سکول، اپنے ایہہ جیہڑے کوسٹر، جیہڑی اوہ ہائی ایس ایچ او سی نا، اوہ آکھن گے، سر جی نوں کجھ نہ کوئی تاں مڑی آہدا ہی کجھ نہیں۔ اچھا، میں نے ایسے کیا، ایس ایچ او ٹھنڈا ہو گیا، میں نے ایسے کیا، سارا عملہ ٹھنڈا ہو گیا۔ تے اگر میں متھا ہی زمین تے رکھ دیواں، او سارے لے آ کے مینوں ایتھے چوک وچ رانی جوس وی پلاون گے، آکھن گے، "خیر ہے، خیر ہے، خیر ہے، تفتیش ہوئے گی، وکیل آئے گا تو چھٹ جاسیں۔" یعنی 10 بندیاں دا میں قاتل ہاں، تو میں ایس ایچ او کے سامنے ایسے کر لوں تو مجھے تھانیدار کچھ نہیں کہتا۔ تو اذان سن کے دکان چھوڑ کے مسجد میں آ جا، تو بھی ایسے کر جا، پروردگار بھی تجھے کچھ نہیں کہتا، کر تو سہی نا ایسے۔ توجہ ہے کہ کوئی نہ میرے بچہ جی؟ گرمی زیادہ ہے لیکن میرا جوش بھی زیادہ ہے۔ بچو سنو، اپنے پیر کا ذکر سنو، پیر کی سیرت کا تمہیں ایک صفحہ سناتا ہوں۔ ایویں میرا پیر حسین مدینے توں باہر اپنے ساتھی نال ویندا پیا ہے، جیہدا ناں ہے حضرت حبیب ابن مظاہر۔ سارے، اس صحابی دا بڑا اعزاز ہے۔ ایہہ نبی دا صحابی ہے، علی مولا دا سپاہی ہے اور حسین دا دوست ہے۔ یار کمال ہے، یار کمال ہے، کمال ہے، یار کمال ہے۔ سر میں تمہیں کیا بتاؤں، کیا بتاؤں، ایہدی یاری حسین نال کتنا ہے۔ اصل واقعہ ایہہ ہے شاہد بھائی، خدا دی قسم ہے، ایہہ مولانا عبدالمجید سہروردی ہے، اہل حدیث مسلک نال تعلق رکھدا ہے۔ مسلم فیڈریشن لاہور دی طرفوں ایک کتاب آئی ہے، میرے کول موجود ہے۔ اوہ لکھدن کہ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کے ساتھ جا رہے تھے تو آپ نے ایک بچے کو دیکھا جس کے کپڑے میلے تھے، منہ میلا تھا۔ آپ نے اسے اٹھایا، سینے سے لگایا، متھا چومیا۔ صحابہ کہا، آقا، یہ کیا وجہ ہے؟ فرمایا، کل میں نے اسے اپنی آنکھ سے دیکھا تھا، حسین جہاں چلتا تھا، یہ حسین کے پاؤں کی مٹی اٹھا کے اپنی آنکھ سے لگاتا تھا۔ میں پیار نہ کراں تاں کون کرے گا؟ پنڈی بھٹیاں آلیو، پھر نبی اگر حبیب نال پیار کریسن، اساں حسین دے نوکر ہاں، سانوں وی تھوڑا بہتا حصہ مل ہی جاسی۔ پھر اسی جوان نے نبی کی غلامی میں زندگی گزاری، مولا علی دا سپاہی بنیا، حسین دا ساتھی بنیا۔ ایہہ حضرت امام حسین نوں چھڈدا نہ ہا۔ ہک دن حضرت امام حسین ایویں ویندے پئے ہن، ایہہ وی نال ہے۔ مدینے توں باہر گئے نا جی، تے پکھی وانس، پتہ نہیں ہن سرائیکی میں پڑھدا تاں پیاں، پتہ نہیں سمجھ آندی ہے کہ نہیں۔ پکھی وانس، جیہڑے اوہ خیمے وچ نہیں رہندے جی، انہاں نوں کیا آہدے او مولانا؟ ہاں جی، جھگیاں لان والے۔ جھگیاں لان والے کوئی 20 25 جھگیاں لگیاں ہوئیاں ہن تے انہاں دے کوئی 20 25 بندے روٹی کھا رہے ہن۔ تے حضرت امام حسین پاک ایویں گزرے تے انہاں وچوں جیہڑا بابا بیٹھا ہا نا، اوہ روٹی کھاندے کھاندے نوالا منہ وچ ہے تے آکھیا، آہدا، "او دیکھو، ایہہ کوئی آسمانی چن نہیں آ گیا؟" لفظاں دا اثر ہوندا ہے۔ تیرے چہرہ بدلسی تاں مینوں پتہ لگسی میں کیا آہدا پیاں۔ بندے موبائلاں دی ٹون لاندے نیں اور پھر منہ تے رونق آ ویندی ہے۔ اوہ ٹون ہے، ایہہ حقیقت ہے۔ انہاں کہیا، "ایہہ کوئی آسمانی چن نہیں آ گیا؟" انہاں کہیا، "بلے بلے، سوہنا تاں بڑا ہے، اسی روٹی کیا کھاویے، اسی تاں اینوں ویکھ کے رج گئے ہاں۔" انہیں آکھیا، "یار، اجازت دیو تاں میں اینوں صلح کراں۔" انہیں آکھیا، "توں او مریں، تیرے کپڑے میلے، ساڈے کپڑے میلے، پتہ نہیں ایہہ تاں بادشاہ لگدا ہے، توں اینوں صلح کرسیں، ناراض نہ ہو جاوے۔" انہیں آکھیا، "نہیں، نہیں، ایہہ مینوں پتہ لگ رہیا، میری چٹی داڑھی ہے، میں جہان پھریا، ایہہ اتوں وی سوہنا ہے تے وچوں وی سوہنا ہے۔ اتوں وی سوہنا ہے، وچوں وی سوہنا ہے۔" او جی اٹھ کے کھڑا ہو گیا، آکھن لگا، "بادشاہ۔" آپ نے فرمایا، "کینوں ہے؟" انہیں آکھیا جی، "تہانوں آ، ہور کون ہے جی؟" فرمایا، "جی۔" انہیں کہیا جی، "روٹی تاں کھا لو، روٹی تاں کھا لو۔" بندہ اک مہران لے لوے تے پنڈی بھٹیاں وچ جیون نہیں دیندا لوگاں نوں، تے جدی سواری نانا ہووے۔ پچھے بچے ہتھ چایا، میں اوہدا شکریہ ادا کردا۔ بندے نوں لفظ سینے وچ جاون نا، پھر مزہ ہے۔ او تیری کھانا زیادہ توں زیادہ گورمے توں آئے گا یا ڈکاسا توں آئے گا، حسین اوہ ہے جیہدا کھانا ہی عرشاں توں آندا ہے۔ جا۔ جی، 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 تیرے عید دے کپڑے یا لنڈے بازار دے یا ڈیکوریٹ ہونے۔ حسین وہ ہے شوکت جس کے کپڑے بھی عرش سے آتے ہیں، درزی بھی عرش سے آتا ہے۔ حق، حق، سبحان اللہ۔ مائیک کے بغیر داد دیا کر، تو خطیب کیسے بنے گا؟ توجہ ہے کہ کوئی نہ جی؟ میں اوریجنل گفتگو کر رہا تو اوریجنل داد چاہیے، ورنہ بالکل چپ ہو کے بیٹھے رہو۔ ایہہ قوالاں والا کم نہ ہووے جی۔ خدا واحد دی قسم ہے، میرا حسین بادشاہ۔ فرمیندے، کیا کیوں؟ روٹی تاں کھا لو۔ آپ نے بہہ گئے۔ حبیب آہدا، آقا، کپڑے میلے، انہاں دا منہ میلا، خیمے وی ایویں ٹٹے بھجے ہن۔ فرمایا، حبیب چپ کر، کپڑے میلے ہن، من تاں میلا نہیں۔ جیہڑے باہر کھڑے ہو جی، مہربانی۔ کپڑے میلے ہن، من تاں میلا نہیں نا؟ بظاہر فقیر ہن، دلوں تاں امیر ہن نا، دلوں تاں امیر ہن۔ آپ نے نال بہہ گئے، ہک نوالا پایا منہ وچ، دوسرا پایا، تیسرا پایا، چوتھا پایا۔ فرمایا، بھائی، روٹی بڑی چنگی ہے۔ میں کہیا، روٹی چنگی ہے تے تسی وی تاں بڑے چنگے ہو نا جی۔ آپ نے فرمایا، اچھا، میں تہاڈی دعوت قبول کیتی ہے، مڑ تسی میری وی کرسو دعوت قبول؟ ہوئے ہوئے۔ ہوئے ہوئے۔ او میں منہ چ جملہ ہی وڈا کڈھ بیٹھا۔ میرے وس توں کم باہر، میں فضائل چ رو رہیا، قرآن دی قسم ہے۔ انہیں آکھیا، سانوں دعوت پئے دیندے ہو، سانوں، سانوں جی؟ اوئے، سانوں تاں لوگ ویکھ کے راضی نہیں ہن جی۔ اسی تاں باہر رہنے ہاں جی۔ تہاڈے ڈیرے وڈے، تہاڈے نوکر وڈے ہوسن، بادشاہ، تسی مہربانی کرو نا جی، کوئی مہربانی۔ فرمایا، نہیں، نہیں، تسی میری دعوت قبول کرو۔ انہاں کہیا، حضور، ساڈے کپڑے میلے۔ فرمایا، نہیں، تسی آونا ہے تے کلے نہیں آونا، تہاڈے بچے وی آون، تہاڈے مستوراں وی آون، تسی سارے آؤ۔ کل گزریا، اے ہے حسین کی سیرت۔ جیہڑا بھین دا حق کھاوے، او کیوں آہدا میں حسینی ہاں؟ جیہڑا ہمسائے نوں ٹھکوائی کھڑا ہووے، وہ کس بوتھی سے کہتا ہے میں حسینی ہوں؟ حسین کا نوکر بننے کے لیے شرابی نہیں چاہیے اس کو، بھنگی نہیں چاہیے اس کو، نمازی چاہیے یا قرآن کے قاری چاہیے۔ جلدی جلدی جی، جلدی جلدی، ہتھ بلند کر کے، ہتھ بلند کر کے، لبیک، لبیک، لبیک۔ جی، جی، مہربانی جناب، مہربانی، سائیں مہربانی، سائیں مہربانی، تہاڈی کیا بات ہے، تہاڈی کیا بات ہے۔ جذبات کنٹرول چ رکھو۔ او جناب، سویر ہوئی تے سارے آ گئے۔ پہلے میں اپنے آپ نوں داد دے لواں، فیر تہاڈے نال نبڑاں گا۔ سارے آ گئے، عورتاں ہک پاسے بہہ گئیاں، بچے ہک پاسے بہہ گئے، 26 مہمان بہہ گئے۔ حبیب اللہ، وڈا آدمی دے ڈیرے تے جعفر ہی چلا جاوے تاں حقہ نہیں چھڈدا۔ واہ حسین، تیری سیرت صدقے، کھاون آلے روٹی، جھوپڑیاں وچ رہون آلے، جھگیاں وچ رہون آلے، تے کتھائیں اکبر روٹی کھڑا دیندا ہے، کتھائیں قاسم روٹی کھڑا دیندا ہے، کتھائیں عباس روٹی کھڑا دیندا ہے، کتھائیں محمد بن حنفیہ روٹی دیندا کھڑا ہے۔ کھانا کھوا رہے لو، کھانا کھا کے آہدن، لجپالا، اسی رج پج گئے ہیں۔ فرمایا، ہن آہدن اجازت دیو۔ فرمایا، اکبر جلدی کر، میں عورتاں واسطے وی کپڑے رکھن، اماں فضہ نوں آکھ انہاں نوں جوڑے دیوے۔ 100 درہم وی میں رکھیا اے تھیلیاں وچ، ہر بی بی نوں دیوے۔ بچیاں نوں قاسم توں کپڑے دے، 100 درہم دے، انہاں واسطے اکبر لے آ۔ چلے علی اکبر لے آیا، آپ کپڑے وی دے رہن، قاری شاہد، اللہ گواہ ہے، پیسے وی دے رہن۔ او کئی ویلے مال ویہدن، کئی ویلے زہرا دا لال ویہدے ہن۔ زہرا دا لال ویہدن۔ جیہڑے ویلے ایہا گل سنی نے، او پنڈی بھٹیاں دے غیورو، صحافیو، قلم کارو، تجزیہ نگارو، میں کیا پڑھوں، تم کیا سنو گے؟ آپ نے فرمایا، ہن جا سکدے ہو۔ او چار قدم ٹرے تے بابا رک گیا، جیہڑا آہدا ہا، اے چن آ گیا، اے کون ہے؟ آپ نے فرمایا، جاندا کیوں نہیں؟ او آہدے، جاواں کیویں، ہن نانے دا کلمہ پڑھا دے۔ ہتھ چک کے سبحان اللہ آکھو، اگر ہتھ ہین تاں۔ اپنے ہتھ ہن یا ہمسائے دے ہن تاں فیر نہیں آکھنے۔ جی، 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 جی۔ جی، اللہ تہاڈی حیاتی کرے۔ او میرے بچو، جیہڑے ویلے کلمہ پڑھیا اے، کلمہ پڑھیا اے، پیر اعجاز، میں اگلا جملہ اتھے روکی بیٹھاں، میرا دل اے میں پڑھ دیواں۔ آپ نے فرمایا، تہانوں مال وی دتے می، مال وی دتے می، آؤ تہانوں سینے نال لا کے جنت وی دیواں۔ پنجوی جوان سینے نال لگن، جلے سینے نال لگن، آپ نے جنت دتی اے۔ انہاں جیہڑی گل کیتی اے، شاہ چشتی مینوں روکیں نہ، میں سرائیکی وچ پڑھنا چاہنا۔ او فقیر نوں چنگی قبلہ لنگر مل جاوے، او تاں پنڈی بھٹیاں انٹرچینج تے وی دھمالاں پا دیندا اے۔ تے شوکت جنہاں نوں حسین جنت دے رہیا اے، او نعرہ لا کے آکھ رہن، چین دیندے، قرار دیندے، چین دیندے، قرار دیندے، حسین زندگی سنوار دیندے، چین دیندے، قرار پڑھ مولانا، پڑھ مولانا۔ حسین، اے ساؤنڈاں دے تلے تسی بیٹھ جاندے ہو۔ چین دیندے، قرار دے، ہتھ نہیں وچ آ رہے۔ چین دیندے، قرار دیندے، چین دیندے، قرار دیندے، حسین زندگی۔ تسی ہتھ چا رہے ہو، میرا دل کردا اے میں تہاڈے متھے آ کے چم لواں۔ چین دیندے، قرار دیندے، حسین زندگی دے، چین دیندے۔ سنوار دیندے۔ جاندا ہے جہان سارا، چنگا لگدا اے ایہدے پیو دا نعرہ۔ کیا بات ہے، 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 کیا بات ہے۔ جاندا ہے جہان سارا، چنگا لگدا اے ایہدے پیو دا نعرہ۔ جگر حلالی دا اے ٹھار دیندا اے، جگر حلالی دا۔ او ویکھو، سنیاں نوں حسین حسین کردا ویکھو۔ چین دیندے، قرار دیندے، چین دے۔ دیندے، چین دیندے۔ جیو بیٹا۔ اگر علامہ شاہ چشتی تیرے مجمع نے شعر سن لیا تے چنگا سنیا، فیر میں اگلے سال the debt اج دتی جاساں، ورنہ میں ملتان ہی ٹھیک ہاں، چٹی داڑھی ہے تے سفر وی زیادہ نہیں ہوندا۔ میں آہدا کیا پیاں، اتھائیں میرٹ لگ گیا۔ میں کیا آہدا پیاں؟ ایکوں نانا مونڈھیاں تے چیندا اے، قسم رب دی جنتاں ونڈیندا اے۔ شاباش۔ جیہڑے باہر کھڑے ہو، تسی وی بولو میرا بچڑا۔ جعفر واسطے نہیں بولنا، زہرا دے پتر واسطے بولنا ہے۔ جی، جی، ہتھ بلند کر کے نعرہ رسالت۔ ایکوں نانا مونڈھیاں تے چیندا اے، قسم رب دی جنتاں ونڈیندا اے۔ یزیدیت کوں اے مار ڈیندا اے، یزیدیت کوں۔ تسی جت گئے ہو، تسی ہار گئے ہو۔ چین ڈیندا اے، چین ڈیندا اے، حسین زندگی۔ جی، جی، حسین زندگی۔ اپنے موبائلاں وچ ٹون لا لو تاکہ پتہ لگ جاوے حضور دے نوکر دا موبائل ہے۔ چین ڈیندا اے۔ ساڈا عقیدہ تے ایمان اے، شبیر سانگ تے پڑھیا قرآن اے۔ ساڈا عقیدہ تے ایمان ہے، شبیر سانگ تے پڑھیا قرآن ہے۔ بڈھے بیڑے اے تار دیندا اے، بڈھے بیڑے۔ دیندا اے۔ ہتھ چا کے۔ مقابلہ ہو گیا جعفر دا پنڈی بھٹیاں دے عاشقاں نال۔ چین ڈیندا اے۔ ڈیندا اے، چین ڈیندا اے۔ بندے آہدن، سنیو، تسی ربیع الاول اچ نبی نبی کردے ہو؟ ہاں جی کردے آں۔ فیر تسی رمضان شریف وچ فیر جڑ جاندے ہو؟ ہاں جی۔ اچھا، فیر محرم وچ تسی آرام نال نہیں وے باہندے، تہانوں ہو کیا گیا ہے؟ قاری شاہد صاحب، انہاں نوں جواب دے دیوائے۔ ذکر شبیر دا وی کرینے ہیں، منکراں کوں ایویں مریندے ہیں۔ نعرہ حیدری! جی۔ نعرہ حیدری! زباں کے ساتھ دل بولا، زباں کے ساتھ دل بولا، زباں کے ساتھ دل بولا۔ پنج نعرے، پنجتنی سوا لکھ نعرہ حیدری۔ ذکر شبیر دا۔ میرا خیال ہے پچھلی 2 سال دی کسر نکل گئی ہے نا جی۔ فیر ہن 4-5 سال بعد آواں گے، کسر تاں اوہ نکل گئی ہے نا جی۔ جی میں شوکت، آکھو سبحان اللہ۔ شوکت راضی تاں ہے نا؟ ہے نا راضی؟ اگلا شعر پڑھاں، ذکر شبیر دا۔ ذرا ایکو کم کر دیو، میرا ایکو وی ہے نا جی۔ ہاں، تہاڈا ساؤنڈ بڑا مزیدار ہے، تے نالے مولوی وی ماٹھا کوئی نہیں۔ ہاں جی، ہاں جی، توں المعراج ہیں تاں اساں وی کسی دے نوکر ہیں۔ جی، میں کیا آہدا پیاں جی، میں کیا آہدا پیاں؟ ذکر شبیر دا وی کرینے ہیں، منکراں کوں ایویں مرینے ہیں۔ نام سوہنے دا وی ساڑ دیندا اے، نام سوہنے دا، اے نام سوہنے دا دیندا اے، حسین زندگی سوار دے۔ راضی بیٹھے ہو؟ بس کرو، بس کرو، بس کرو، بس کرو۔ اتنی داد ہی نہ دیو نا، فیر میں اتھے ہی نہ رہ جاواں۔ توجہ ہے؟ انہیں آکھیا جی جنت دے دتی وے، تے اسی ہیں فقیر، ہن سانوں عزت کیویں ملسی؟ فرمایا، پنج قسم دے بندیاں نوں کدئیں عزت نہیں ملدی۔ پنج کماں توں دور روائے، ورنہ جتنا کوشش کرسو عزت نہ ملسی۔ خطاب نہیں، اک عرضی ہے۔ حسین بادشاہ عزتاں ونڈیندا ہے۔ اوہ آکھے جی کیویں؟ فرمایا، پہلا تکبر کرنے والا بندہ جتنا مرضی آئے تکبر کر لے، اس کو نہ یہاں عزت ملتی ہے نہ وہاں عزت ملتی ہے۔ بھائی کیا بات ہے تہاڈی، کیا بات ہے۔ حسینی بنو نا، حسینی۔ تکبر کرنا یہ یزید کا وصف ہے، حسین کا وصف نہیں ہے۔ میں، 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 میں نہ کیتی کر، بکرا نہ بنیا کر، حضور دا نوکر بن۔ تم نے دیکھا نہیں، بکرا کرتا نا میں، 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 پھر قصائی چھری دے تلے ماردا ہے نا، پھر قبلہ ختم ہو گیا، پھر چمڑی بنی، چمڑی دے نال پھر قبلہ، اس چمڑی دے نال پھر گٹار وجا۔ پہلے کردا میں، میں، جلے گٹار دیاں تن تاراں اتھے آیاں تے پھر او وجاون لگے، ہن وج، پھر آہدا توں، توں، توں۔ پہلے آہدا وے میں، میں، ہن آہدا اے توں، توں۔ تے لہذا پہلے آکھ دے میں کچھ نہیں، بس توں ہی توں، توں ہی توں۔ کیا بات ہے تہاڈی، آکھو سبحان اللہ۔ فرمایا جی مہربانی جناب، مینوں شاہد بھائی آکھے پیا وعظ و نصیحت ہی کر کے جاویں۔ وڈے وڈے صحافی ہن اتھے، صحافیاں دا ایہہ مطلب نہیں کہ بھئی کیڑے کڈھن۔ تمہیں لفافہ کوئی اور دیتا ہے، ہمیں لفافہ حسین کا نانا دیتا ہے۔ ہم 1.5 گھنٹے میں وہ کام کرتے ہیں جو تم 50 سال میں بھی نہیں کر سکتے۔ فرمایا، تکبر نہیں کرنا ورنہ عزت نہیں ملے گی۔ اوہنے آکھیا، اچھا جی پیر حسین، پہلا کم اے اسی تکبر نہ کرسوں، تے دوجا کم کیہڑا اے؟ فرمایا، دوسرا کام یہ ہے کہ کبھی بخیل نہیں بننا۔ کئی ایسے بدبخت ہیں جنہاں نوں اللہ بہت دتا اے، مگر نہ بیوی نوں دیسن، نہ بچے نوں دیسن، فقیراں وانگوں رہسن۔ فرمایا، نہ، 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 جو کچھ اللہ دے، اللہ کے دیے ہوئے رزق میں سے خود بھی کھاؤ، بچوں کو بھی کھلاؤ، جو تمہارے اوپر واجب ہو، فرض ہو، وہ زکوٰۃ بھی دو۔ اگر بخیل بن کے مرو گے تو زمانہ عزت نہیں کرے گا۔ اوہنے آکھیا، چلو ایہہ وی ٹھیک اے، تیسرا کیہڑا اے؟ فرمایا، تیسرا، لالچی آدمی کی بھی نہ یہاں عزت ہوتی ہے نہ وہاں عزت ہوتی ہے۔ ایہہ ہے میرا پیر حسین۔ سرکار سمجھ آ گئی؟ تکبر نہیں کرنا۔ اچھا، دوسرا کیا ہے؟ بولیو، بولیو۔ نہیں بننا۔ تیسرا کیا ہے؟ گھبرا گئے ہو؟ گھبرا گئے ہو، میرا خیال ہے گھبرا گئے ہو۔ جی، لالچ، لالچ نہیں کرنا۔ اچھا جی، یا حسین، تہاڈے منہ وچوں نور پیا نکلدا اے، مڑ چوتھی گل تاں دسا دیو۔ فرمایا، چوتھی یہ ہے کہ حرص بھی نہیں کرنا، حرص بھی نہیں کرنا، ایہہ میرا، ایہہ میرا، ایہہ میرا، سارا پنڈی بھٹیاں میرا، اروار میرا، پار میرا، تالے والے انٹرچینج توں اگے ہی میں، پچھے ہی میں، ککھ وی تیرے پلے نہیں، ایہہ تیرے اکھاں دا چسکا ہے۔ اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب گیا یہاں سے تو دونوں ہاتھ خالی تھے۔ کیا بات ہے، اللہ تہاڈی حیاتی کرے۔ بچو، یہ باتیں آپ کو سمجھ آ رہی ہیں؟ حرص بھی نہیں کرنا، اور کیا نہیں کرنا؟ تکبر نہیں کرنا اور لالچ نہیں کرنی۔ شاباش۔ میں نے کون سے سپارے میں سے سورت پڑھی تھی، یاد ہے آپ کو؟ 25ویں سپارے سے۔ اچھا، آیت نمبر کون سی تھی؟ 42۔ ماشاءاللہ، کیا بات ہے جی۔ اللہ تہاڈیاں حیاتیاں کرے، سارے مولوی بن گئے ہو۔ آیت نمبر 42، 25واں پارہ، سورت شعراء۔ ہمت والا کون ہے؟ ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور۔ جو صبر بھی کرتا ہے، معاف بھی کرتا ہے، یہی تو ہمت والا ہے۔ حسین فرماتا ہے، خبردار، اگر عزت چاہتے ہو تو یہ کام نہیں کرنا۔ کیہڑے کیہڑے؟ پہلا کیہڑا جی؟ اب شاباش، میرے سوزی بن کے بولو نا، پہلا کیہڑا ہے جی؟ دوسرا کیہڑا ہے جی؟ ہیں؟ اچھا جی، ٹھیک پئے آہدن جی۔ چلو تیسرا تساں دس دیو۔ ہاں جی، لالچ۔ چوتھا کیہڑا ہے جی؟ باہر والے، حرص نہیں کرنا، حرص نہیں کرنا، حرص نہیں کرنا، ورنہ پانامے وچ نام آ جائے گا۔ اچھا، حسین سائیں، پنجواں کیہڑا ہے؟ حسین پاک دی مٹی ملے تاں میں اوہ چک کے اپنے سر تے رکھاں۔ فرمایا، پنجواں کم ایہہ ہے، اگر عزت چاہتے ہو تو حسد بھی نہ کرو۔ حسد نہ کرو۔ تسی بہت سوہنا پئے سن رہے ہو۔ تسی حرص لکھو نا جی، ح ر ص، حرص، حرص میں بھی نکتہ نہیں۔ حسد لکھو، ح س د، حسد، حسد وچ بھی نکتہ کوئی نہیں۔ جیہڑے ویلے حرص وچ نکتہ کوئی نہیں، حرص کرن والے وچ کیا رحمت دا نکتہ ہوئے گا؟ جیہڑا حسد کردا ہے، جیویں حسد وچ نکتہ نہیں، اوہدے پلے وی ککھ نہیں رہندا۔ حبیب اللہ، حسد وہ بیماری ہے، کینسر کا علاج ہے جی، ٹی بی کا علاج بھی ہے، ہارٹ سرجری کا بھی علاج بھی ہے۔ حسد کا کوئی علاج نہیں، کیونکہ حسد کی جو آگ ہے وہ اللہ خود لگاتا ہے اور لگتی دل میں ہے۔ جیہڑی مینوں اتوں لگی اے، اوہنوں تاں تسی بجھا سکدے ہو، جیہڑی وچوں لگی اے، اوہنوں کیویں بجھاؤ گے؟ کرنڈی دا قمیض ایہہ پاندا اے، رات نوں نندر مینوں نہیں آندی۔ گڈی ایہدی چنگی اے، بتھاڑ میرا سج گیا ہے۔ توں آرام نال ستا ہویا ایں، سڑدا میں پیاں۔ سڑ نا، سڑ نا۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ تو دعا کر، اللہ جیسے تو نے اس کو دیا ہے مجھے بھی دے، اللہ اس کے صدقے تیری بھی جھولی بھر کے رکھ دے۔ لو جی، میں تہاڈے حکم تے، اللہ تہاڈی حیاتی۔ ولمن صبر وغفر إن ذلک، بچے تھکے تے نہیں ہو؟ إن ذلک لمن عزم الأمور۔ صبر کیا ہے؟ میں کیہڑا صبر دساں اپنے پیر دا؟ ہن تسی نعرے نہ مارو، میں تھوڑی جہی شہادت پڑھنا چاہ رہیا۔ میں جیہڑا سبق دتا ہے بچو، یہ اگر چنگا نہ لگے تو مجھے واپس کر دینا، ٹھیک ہے نا؟ آپ نے عمل کرنا ہے۔ میں آپ کا ماتھا دیکھ رہا ہوں، آپ کے ماتھوں میں بخت ہے، کیونکہ بدبخت تو حسین کے ذکر میں آ ہی نہیں سکتا۔ بدبخت نہیں آتا۔ سارے حسینی بیٹھے ہو۔ بچو، یہ تقریر ہے، ہم نے کوئی سدا زندہ تو نہیں رہنا نا۔ سید شبیر شاہ صاحب چلے گئے، ٹھیک ہے نا جی، بڑے بڑے علماء چلے گئے، ہم تو ان کے پیروں کی خاک ہیں۔ تہاڈا 10 روزہ پروگرام ہے، جتنے وی آسن عالم ہن، میں تاں واعظ ہاں، میں اپنی جوگی گل کرداں۔ صبر کیہڑا دساں تہانوں میں؟ صبر کیہڑا دساں؟ تسی ہن آئے ہو آنسو وہاون، میں کیہڑا صبر دساں پیر دا؟ پنڈی بھٹیاں دا محلہ، ایہہ کیہڑا محلہ ہے جی؟ حضور خیر محمد رحمۃ اللہ علیہ دے نام نال ایہہ محلہ منسوب ہے۔ اچھا، خیر محمد دے محلے وچوں اک گھر وچ بلی ہووے، بلی، تے اوہ تنگ کرے، تاں فیر اوہ بیبیاں آہدیاں، جا اینوں بوری وچ بند کر کے نا، ایہہ چناب والے پاسے سٹ آ۔ گھر آ ویندی ہے، اوہ برداشت نہیں کر سکدی۔ کبوتر باز دا کھڈی ہئی، اوہدے وچوں چوری کبوتر ہو گئے۔ کبوتر آلا گوجرانوالے چلا گیا، اوہنے کبوتر اتھوں اڈایا۔ اٹھویں دن کبوتر فیر پنڈی بھٹیاں۔ پیارا ہے، کیا حسین نوں مدینہ پیارا نہ ہو؟ پچھے اگے نہ دیکھو، میرا دل نہ توڑو، میری آنکھوں میں آنکھیں ڈالو۔ تہانوں پنڈی بھٹیاں پیارا ہے، مینوں ملتان پیارا ہے، علامہ سفیان حیدر نوں جلال پور۔ پچھلے دیہاڑاں میرے موبائل دی وائس بک وچ کسی ساتھی نے اک 5 منٹ دا اک کلپ بھیجیا ہے۔ سوات کے سکول میں ایک ہیڈ ماسٹر کا یا ماسٹر کا تبادلہ ہوا ہے۔ اوہ کوئی 200-300 لڑکیاں نا اوہنوں پکڑی کھڑیاں، کوئی اتھوں پکڑدی ہے، کوئی اتھوں پکڑدی ہے، کوئی رو رہی ہے، کوئی دھاڑاں مار مار کے رو رہی ہے۔ شوکت، اوہ کلپ میرے کول ہے، جیہڑے ویلے میرا موڈ ہووے روون دا، میں اس کلپ نوں ویکھ لینا۔ اوہدی وجہ ایہہ ہے کہ میں غصہ جانا۔ میں سوچنا، واہ بھئی واہ، ماسٹر صاحبا، توں سکول چھوڑی وینا ایں، بچیاں تینوں رو رہیاں ہن۔ پتہ نہیں جدن حسین مدینہ چھوڑیا ہوسی، بی بی صغریٰ دا کیا حال ہویا ہوسی؟ کیا صابر ہے حسین۔ صبر دی انتہا ہے میرے بھائیو۔ 3 محرم سے لے کر 7 محرم تک آپ کے آنسو کی قسم، حر نے حسین کو تنگ کیا ہے۔ میرے امام حسین کو کبھی ادھر خیمے پٹ، ادھے لا، ادھوں پٹ، ادھے لا۔ 7 محرم دی شام نوں آیا، میرے حسین لجپال نے ویکھیا، غازی نوں جلال آیا تے غازی بھجدا ویندا۔ فرمایا، غازی صبر کر۔ آقا، ایہہ کتنے دن ہو گئے تنگ پیا کریندا ہے۔ میرے حسین، کیا اخلاق ہے تے کیا سٹیمنا ہے تے کیا صبر ہے میرے حسین نے۔ میرے بچو، بلکہ تہاڈے حسین نے، میں تاں نوکر ہاں نا جی، ایہہ ایویں آپ نے حر دا گھوڑے دی لغام نپی تے فرمایا، حر، تیری ماں تینوں رووے۔ اے حر، تیری ماں تجھے روئے، تجھے خیال نہیں آتا کہ میرے ساتھ بہنیں بھی ہیں؟ تجھے خیال نہیں آتا میرے نال بھینیں وی ہن؟ او تینوں خیال نہیں آندا تیری ماں تینوں رووے، میرے نال بچیاں وی ہن؟ حبیب اللہ، حر دی چیخ نکلی تے تلے لتھا، آہدا، ہیں حسین، تساں گل میرے نال کریندے ہو، وچ ناں میری ماں دا لے لیندے ہو۔ تساں تاں میری ماں دا ناں لیندے ہو، مگر میں مجبور ہاں، تہاڈی اماں دا ناں نہیں لے سکدا۔ حسین فرمیندے نے، تینوں میری ماں دے ناں دا وی پتہ نہیں؟ اوہنے آکھیا، پتہ ہے۔ فرمایا، تے لیندا کیوں نہیں؟ اوہنے آکھیا، جی کیویں لواں، میرا اس ٹائم وضو نہیں ہے۔ جلے وضو دا ناں آیا، حسین دیاں اکھاں وسیاں تہاڈے وانگوں۔ فرمایا، غازی پچھے ہو جا، اے جنتی ہے، اے جنتی ہے، اے جنتی ہے، اے جنتی ہے۔ آقا کیویں؟ فرمایا، جیدے دل وچ میری ماں دا تقدس ہے، میں حسین کوں جہنم نہ جاون دیساں۔ او جیہڑے اس گرمی وچ روندے بیٹھے ہو، اک گرمی، دوسرا رش، تیسرا کیمرے دی لائٹنگ، تہانوں کوئی اثر ہی نہیں ہو رہیا۔ کیوں نہیں ہو رہیا؟ تسی حسین دے ذکر چ بیٹھے ہو۔ اللہ گواہ ہے، حسین فرمایا، ہٹ ونج، اینوں کجھ نہ آکھ، جنتی ہے۔ اور پھر 10 محرم دی سویر نوں جیہڑے ویلے آیا، آہدے، لجپالا مینوں معاف کر۔ حسین غصہ نہیں کیتا۔ فرمایا، تینوں سینے نال بعد وچ لیساں، پہلے ایہہ دسا تیری ماں نے تیرا نام کیا رکھا ہے؟ جی حر رکھا ہے۔ فرمایا، حر کا معنی ہے آزاد، جا ہم نے تجھے جہنم سے بھی آزاد کر دیا۔ اسی لیے زندگی گزارو لڑ کے نہیں، جھگڑ کے نہیں۔ تمہارے فیصلے تھانے نہ کرے، تمہارے فیصلے قرآن کرے۔ تمہارے فیصلے گھر میں ہوں، پھر لطف آئے گا، پھر حسینی بنیں گے آپ۔ اور میں کیہڑا صبر کراں شاید بھرا، اس توں وڈا صبر کیا کراں۔ تپدے دوپہر ہن تے میرا پیر حسین 6 ماہ دے بچے نوں انج لے کے ویندا پیا ہے۔ تسی ناں سمجھ گئے ہو بچے؟ شاباش۔ کیا نام ہے بچو؟ علی۔ شاباش بیٹا علی۔ ایہہ ایویں چا کے ویندے پئے۔ ایہہ او جوان ہے، ایہہ او بچہ ہے جیہدی شہادت وچ جیہڑی دعا منگو نا جی، اللہ قبول کر لیندا ہے۔ اللہ تیری ہمت نہیں کرے۔ بچو، جتنے سٹوڈنٹ بیٹھے ہو، منگو دعا۔ تساں ویکھو کیویں اس بچے دے صدقے، اس پیاری ہستی دے صدقے اللہ کیویں دعا قبول کرے۔ ایہہ ایویں حبیب اللہ میرا پیر حسین چائی ویندا ہے، جلے کربلا وچ پہنچے نا، تے انہیں آکھیا، حسین قرآن لے آیا ہے؟ فرمایا، میں قرآن نہیں لے آیا، میں دین دا پہلوان لے آیا ہاں۔ انہاں آکھیا، جی دین دا پہلوان، ذرا ایہدا منہ تاں وکھاؤ۔ آپ نے ایویں علی اصغر دے چہرے توں کپڑا ہٹایا تے انج کیتا۔ علی اصغر نے پہلے صرف ہک دفعہ ہی اکھ کھولی۔ تے اصغر نے اکھ کھولی، خدا دی قسم ہے، 400 فوجیاں دے ہتھ وچوں تلواراں ڈگ پئیاں۔ اللہ تہاڈے آنسو قبول کرے۔ ایہہ زندگی دا کوئی پتہ نہیں ہے، پھر میں ملیے یا نہ ملیے۔ صرف اکھ کھولی ہے علی اصغر نے، ایسا جلال ہا، 3 دن دے پیاسے بچے نے، 400 اگلے بندے دے ہتھ وچوں قبلہ تلواراں چھٹ گئیاں۔ تے میرے علی اصغر نے دوسری مرتبہ منہ کھولیا، ایہہ نہیں پتہ پیاس نال کھولیا۔ 1000، 2000 بندہ جیہڑا اگے کھڑا، اوہدے دے ہتھ وچ وی تلواراں سفیان چھٹ گئیاں۔ شاید بھرا انہاں نے آنسو روک، جیہڑے ویلے علی اصغر پاک نے تیسری مرتبہ منہ کھولیا نا، میں اس بچے دی شہادت پیا پڑھدا ہاں، جیہدی ماں کربلا دے واقعے دے بعد کدی چھاں تے نہیں بیٹھی۔ ایہہ میں خود نہیں آکھ رہیا، میرے کول حافظ ظفر اللہ شفیق دی کتاب ہے، اہل حدیثاں دا مولوی ہے، واقعہ امام حسین اور کربلا اس نے لکھی ہے، ایڈیسن کالج کا پروفیسر ہے۔ خدا دی قسم مینوں آہدا ہے، حسین کی یہ گھر والی، علی اصغر دی ماں، جیہدا ناں رباب ہا، جدن کربلا دا واقعہ ہویا ہے، جتنے سال زندہ رہی ہے، نہ دھپ، نہ چھاں تے باہندی ہئی، نہ ٹھنڈا پانی پیندی ہئی، نہ چھاں تے باہندی ہئی، نہ ٹھنڈا پانی پیندی ہئی۔ نعرے نہیں لاونے، سن لو۔ ہک دن جدن وفات قریب ہوئی ہے، میرا امام سجاد گیا، آہدے، اماں، چھوٹی اماں، دھپ تے نہ بہہ، توں چھاں تے آ تے ٹھنڈا پانی پی۔ امام نوں آہدی ہے، میں نہیں پیندی، نہ میں چھاں تے بہندی ہاں۔ امام آہدا اے، میرا تاں آکھ من، میں تاں حسین دی پگ دا وارث ہاں۔ بی بی آہدی اے، توں پگ دا وارث ہیں تاں میں وی تاں بتول دی بہو ہاں۔ چل انج کر، میں تیرا آکھیا مندی ہاں، توں میرا آکھیا من۔ سجاد آہدا اے، اماں جلدی دسا، تیرا کیہڑا آکھیا مناں؟ فرمایا، سجاد، میرا آکھیا ایہہ ہے، توں ہر ویلے رویا نہ کر، ہر ویلے رنا نہ کر۔ سجاد آہدا اے، ناممکن ہے، میں کسے جوان نوں ویکھاں، مینوں اکبر یاد آوے نا۔ میں کسے دولہے نوں ویکھاں، مینوں قاسم یاد آوے نا۔ میں کسے دا چاچا ویکھاں، مینوں غازی عباس یاد آوے نا۔ میں مدینے دی گلیاں وچ ٹراں، مینوں شام دیاں گلیاں یاد آویندیاں۔ میں کسے دی بچی، میں صدقے ہو جاواں۔ بندے آہدے، جعفر روندا کیوں ہے؟ کدی پڑھو تاں تہانوں پتہ لگے۔ او میں صدقے ہو جاواں۔ امام حسین دا بیٹا فرمیندا ہے، اماں، میں کسے دا چاچا ویکھاں، مینوں غازی یاد آ ویندا ہے۔ میں کسے دا پتر ویکھاں، مینوں اکبر یاد آ ویندا ہے۔ کسے دی برات ویکھاں، مینوں قاسم یاد آ ویندا ہے۔ میں 72 لاشاں ویکھیاں، میں کیویں چپ کر جاواں؟ ناممکن ہے۔ بی بی آہدی اے، پھر مینوں کیوں روکدا ہے؟ اماں، تساں کیا ویکھیا ہے؟ فرمایا، جدوں تیرا بابا دھپ وچ شہید ہو رہیا ہے، چھاں تے بہواں تے مینوں حسین یاد آ ویندا ہے، حسین یاد آ ویندا ہے۔ توں آہدیں ٹھڈا پانی پی، مینوں ٹھڈا پانی ملے، مینوں اصغر یاد آ۔ میں صدقے، او میں صدقے، او پنڈی بھٹیاں دے جوانو، میں صدقے۔ اللہ تہانوں نمازی بناوے، اللہ تہانوں ہور کوئی ہنج نہ دیوے، خوف خدا دی ہنج دیوے، عشق رسول دی ہنج دیوے، مودت اہل بیت دی ہنج دیوے۔ او میں تہاڈے آنسو کیویں صاف کراں؟ اج دنیا آہدی ہے جی میڈیا دا دور ہے، ہوسی میڈیا دا، مگر ہم تبدیل نہیں ہو سکتے۔ او میں صدقے، شاہد، او قاری شاہد، شالا تیرے بچے جیون، او دھیریں دے پردے ہوون۔ علماء نوں آ کے جملہ سن لو، متاں بھگوڑی کرو، نبی ناراض نہ ہووے۔ امام سجاد آہدے، میری اماں دا جدوں انتقال ہویا ہے، میں اماں دے سر دے اُتے چادر ہئی، اس چادر دا اک کونا میں ویکھیا، جیہڑا بند ہا، ایویں گٹھڑی بدھی ہوئی ہئی۔ آپ فرمیندے، میں ایویں ہولے ہولے کھولیا، جدوں میں کھولیا، وچ علی اصغر دے جھولے دیاں لکڑیاں ہن، جیہڑے بی بی میرا اللہ بے اولاداں نوں اولاد دے دے۔ میرا اللہ، اتھے کئی بیٹھے نیں جیہڑے ڈاکٹراں توں تھک گئے، انہاں نوں صحت دے دے، تینوں بیمار کربلا دا واسطہ۔ کئی دیاں بچیاں بیٹھیاں، انہاں دے سوہنے رشتے بنا دے، میرا کریم اللہ۔ اور کئی ماواں ہن جیہڑیاں رات نوں روندیاں ہن، اللہ مینوں پتر دے، مینوں سس دے طعنے کھا گئے۔ تینوں واسطہ ہے بی بی رباب دی جھولی دا، انہاں نوں پتر دے دے۔ اوئے میری گھر والی بیمار رہندی ہے یار، دعا کر لو اللہ اس نوں وی صحت دے دے۔ او میری جوڑی پتراں دی ہے، اللہ انہاں نوں علم عمل دے دے۔ فرمانبرداری دے۔ بیٹے روندے بیٹھے ہو، اپنے والدین واسطے دعا کرو، میرا بچہ شالا تساں یتیم نہ ہو۔ میں پنڈی بھٹیاں دی انتظامیہ دا، پولیس دے بچو، تہاڈے واسطے دعا کردا۔ یقیناً تسی رو رہے ہوسو، یقیناً تہاڈے دل وچ حسین دی مودت ہے۔ میں سارے حضرات دا، ڈی پی او دا، ایس ایس پی دا، سارے علاقے دے آفیسرو، تہاڈا شکریہ ادا کردا۔ اللہ تہانوں رنگ لاوے۔ ایویں علی اصغر نے تیسری دفعہ جدے منہ کھولیا ہے نا، تے ادھے فوجیاں دے ہتھاں وچوں تلواراں ڈگ پئیاں۔ شمر تے عمرو سعد دا بدن زرد ہویا۔ شمر آہدا، کریے تے کیا کریے؟ مولانا، تساں بہت سوہنا پئے سندے ہو، تہاڈی ماں ہووے تاں جا کے ماں دے پیر چم لوے، میرا پترا۔ تہاڈی ماں وی آہدی ہوسی، میں قاری قرآن دی ماں ہاں۔ اس حسین دا کیا کرے؟ کیہڑا؟ جیہڑی سکینہ بنت آہدی اے، میں سردار جنت دی دھی ہاں۔ میں صدقے ہو جاواں، ایویں میرا پیر حسین چائی کھڑا ہے۔ حبیب اللہ آنسو رکیا، میرا بچہ ایویں چائی کھڑا ہے۔ انہاں کہیا، کریے تاں کیا کریے؟ کریے تاں کیا کریے؟ کریے تاں کیا کریے؟ انہاں وچوں شمر آہدا ہے، ہرمل نوں آکھو۔ ہرمل قریب آیا۔ اے لوگو، عرب کے لوگ چھ قسم کے تیر رکھتے تھے، چھ قسم کے۔ تیر کا کام ہوتا ہے صرف سوراخ کرنا۔ ایک تیر ہوتا ہے جو صرف سوراخ کرتا ہے۔ ایک تیر پنڈی بھٹیاں والو وہ ہوتا ہے جو چیتے کو مارا جاتا تھا۔ ایک تیر وہ تھا جو ہرن کو مارا جاتا تھا۔ ایک تیر وہ تھا جس کو مدھانی لگی ہوئی ہوتی ہے، وہ صرف قبلہ، وہ صرف مارا جاتا ہے تاکہ بندہ زخمی ہو جائے، مرے نہیں۔ لیکن جو اصغر کو تیر مارا گیا، اس کے تین منہ تھے۔ ایویں جیہڑے ویلے اصغر نوں بلند کیتا ہا میرے پیر نے، حوصلے نال سنائے، میں صحیح کڈھ کڈھ کے پڑھدا ویساں۔ تہانوں میں بے ہوش کرن نہیں آیا، پر دو آنسو آ گئیاں۔ زہرا دا چن قبول کر لو۔ میں صدقے ہو جاواں، علامہ شاہد، میں کیویں پڑھاں؟ اوہنے آکھیا، توں پرندے نوں تیر ماریں تاں ڈگ پوندا، اس بچے نوں تیر مار۔ ایہنے تن دو دفعہ منہ کھولیا اے، ادھے فوجی باغی ہو گئے۔ ایویں بلند رہیا تاں چھوٹے علی جنگ جت جاونی ای۔ ایویں کر، اینوں تیر مار۔ او آہدا، مینوں کیہڑا پیکج دیسو؟ انہاں آکھیا، موصل دی گورنری دیسوں۔ اس تنی نے کمان وچ تیر رکھیا ہے، ایویں نشانہ کیتا ہے۔ دل وچ آہدا ہے، میں متھے تے ماردا۔ فیر آہدا، نہیں، مکھن بچ جاوے۔ فیر آہدا، سینے تے ماردا۔ فیر آہدا، مکھن بچ جاوے۔ فیر آہدا، انج کردا، ایہدی گردن تے ماردا۔ جلے گردن دو اشارہ کیتا ہے، پیر اعجاز، تیری چٹی داڑھی دی قسم ہے۔ جلے ایویں مارن لگا ہے، ہتھ کمب گیا، تیر ٹٹ گیا۔ شمر آہدا اے، کیوں نہیں وی ماردا؟ آہدے، کیویں ماراں؟ بچہ چھوٹا ای، تیر وڈا ای۔ بچے دا وزن زیادہ ای، تھوڑا ای، تیر دا وزن زیادہ ای۔ ایہدا کیہڑا نقصان ہے؟ بچے سانجھے ہوندے۔ او میں صدقے، بچے سانجھے ہوندے۔ ایہہ تاں بول وی نہیں سکدا۔ او میں قربان ہوواں۔ شمر آہدا اے، مار، تے میرا وس نہیں چلدا۔ یاراں نوں یاراں دا پتہ ہوندا اے۔ شمر اپنی جیب وچوں شراب دی کپی کڈھی اے، ڈھکن کھولیا اے۔ آہدے، اشربوا حرملا، شراب پی، توں سہم گیا ایں۔ اوہنے تن گھٹ شراب دے پیتے۔ او شرابی جیہڑے ویلے شراب پیوے، ماں ہٹ ویندی اے، شوکت بھین ہٹ ویندی اے، بیٹیاں ہٹ ویندیاں ہن۔ یا خدا، تجھے واسطہ اپنے حبیب دا، میرے اس مجمع وچ کوئی شرابی نہ ہووے۔ ہووے تاں واسطہ ای علی اصغر دا، جنوں ہدایت دے۔ آہدا کہ اللہ، میں حسین دا نوکر ہاں، میں وعدہ کردا، اج دے بعد کہیں شراب مینوں دتی، میں لت مار کے آکھساں، ہٹ جا، میں یزیدی نہیں ہاں، میں حسینی ہاں۔ او میں صدقے ہو جاواں، او میں قربان ہو جاواں۔ مسلمانو، اے کئی بندے بیویاں دے آکھے تے 40 سال پرانی سگریٹ چھوڑ دیندے۔ او تسی اصغر دے صدقے شراب ہی نہ چھوڑو تاں تہاڈی اپنی مرضی ہے۔ اللہ۔ شراب پی کے شمر کن وچ ہن چلا دے۔ ایہہ اٹھیا ہے نشے دے وچ، کمان وچ تیر رکھیا ہے۔ میں کیویں پڑھاں، کمزور دل آلے نہ سنائے۔ اوہنے جیہڑے کمان وچ تیر رکھیا ہے، اس ویلے علی اصغر دی ماں خیمے وچ کھڑی ہے۔ بی بی آہدی، اصغر آ، ہلیں نہ۔ اصغر ہلیں نہ، اصغر ہلنا نہیں، متاں ہل پویں، تیرا تیر تیرے حسین بابے نوں نہ لگ پوے۔ میں بیگانے کف دی آں، میں سس نوں کیہڑا منہ وکھیساں؟ توں میرا لاڈلا ایں، تیرا بابا نانے رسول دا لاڈلا اے، تیرا بابا سین زہرا دا لاڈلا اے۔ ہلنا نہیں۔ اصغر ایویں کھلوتا ہے، تیر لگا ہے سیخاں اتے۔ اے مکھن بچاونا ڈاڈھا اوکھا کم اے۔ اوئے بچڑے دے کے دین بچاونا میرے پیر حسین دا کم۔ حوصلہ، حوصلہ میرا بھائی، اللہ تہاڈی حیاتی کرے۔ اور میں قربان ہو جاواں۔ قبلہ، ادوں کمان وچوں تیر نکلیا ہے۔ میں جلدی نال پڑھدا۔ جیہڑے تیر گیا ہے اذن الی الاذن، او میاں لگا ادوں ہے، نکلا اس پاسوں ہے۔ او میں صدقے ہوواں میرا بھرا، سارا دن دھپ وچ مزدوریاں کردے ہو، شالا کسے دے محتاج نہ ہو۔ ادوں تیر لگا ہے، ادوں نکلیا ہے۔ حسین اصغر کوں ڈیہدن، اصغر مسکراندا ہے۔ فرمایا، اصغر تیر تینوں لگا ہے، مسکرا رہیا ہے۔ اصغر آہدا، بابا تیر کھا کر مسکرا کر کہہ گیا اصغر مجھے، ہم ہیں اولاد علی میدان میں روتے ہیں۔ او میں صدقے، او میں قربان، میدان میں روتے نہیں۔ حسین دے بابے علی اصغر دا خون، الحسین لجپال علی اصغر دے گردن وچوں خون دے نال نال جیہڑے تیر کڈھیا ہے، اللہ گواہ ہے، تیر وی آیا۔ اور سرائیکی وچ میں پڑھدا پیاں، تیر وی آیا، نالے کھیر وی آیا۔ نہیں آئی سمجھ؟ کھیر ہم کہتے ہیں دودھ کو، دودھ دے نال خون وی آیا۔ حسین زمین توں سٹن لگا، زمین کانپ گئی ہے۔ آسمان توں سٹن لگا، آسمان آہدا ہے، حسین، ہر چیز برداشت ہے، مگر اصغر دا خون برداشت کوئی نہیں۔ حسین علی اصغر دے جسم تے، قمیض تے خون مبارک لا کے، اپنے مونڈھے توں چادر اتار کے اصغر دے چہرے تے چا رکھی ہے۔ اس وڈے وڈے جنازے ویکھے ہوسن، ایسا جنازہ کبھی نہیں سنا جس میں اٹھانے والا بھی ایک تھا، میت بھی ایک تھی۔ چھوٹا جیہا بندہ، اوہدا پتر، خدا نہ کرے دھی فوت ہووے، ہزاراں بندے نال ہوندے نیں۔ ایہہ جنت دا سردار، ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور۔ پتر نوں چائی آندا ہے، آہدا ہے، اللہ میں راضی ہاں، میں راضی ہاں، میں راضی ہاں۔ ہن جیہڑے بے اولاد بیٹھے ہوئے، اولاد منگ لوائے۔ جیہڑے خیمے وچ آئے، حسین ایویں بیٹھا ہے جیویں نمازی اتحیات وچ بہندا ہے۔ اصغر نوں وی تھائیں رکھی بیٹھا ہے۔ دل وچ آہدا ہے، ایہدی قبر بنا۔ ایہہ واحد مجمع ہے جیہڑا سوہنا سن رہیا ہے جملہ، ورنہ لوگاں نوں سمجھ نہیں آندا۔ قبر بنا۔ دل وچ آہدا، بنا قبر، تیری شہادت دے بعد انہاں ظالماں گھوڑے دوڑاونے۔ تیرا قاسم برداشت کر لیسی، تیرا اکبر برداشت کر لیسی، تیرا ایہہ پھل کیویں برداشت کرسی؟ اتھائیں اپنے خیمے وچ ریت ہٹانے لگے، ریت ہٹاون لگے۔ اتنی دیر وچ ہک 4.25 سال دی بچی خیمے وچ۔ سمجھ گئے ہو؟ سمجھ گئے ہو بچو؟ 4.25 سال دی بچی خیمے وچ آئی ہے۔ بابے دے کندھے تے منہ رکھ کے آہدی، میرا نمازی بابا۔ بیبیاں پیو دی تکلیف برداشت نہیں کر سکدیاں، یا مینوں اجازت دے، میں ریت ہٹانی آں، یا میرا بھرا چاون دے، دو کم توں نہ کر۔ فرمایا، اچھا سکینہ، ویر چا لے۔ بی بی ہتھ کمبدے ہوئے اصغر نوں چاون لگی ہے۔ حسین آہدا، سکینہ، تیرے ہتھ کیوں کمبدن؟ آہدی ہے، بابا، اصغر کی طبیعت بہن سمجھتی ہے، اینوں نندر بڑی اوکھی آئی ہے، مینوں ڈر ہے کدے چاواں جاگ نہ پوے۔ حسین آہدا، ہن نہیں جاگدا۔ او میں صدقے، ہن نہیں جاگدا، علی اصغر نہیں جاگدا۔ بی بی نے چائی کھڑی ہے، حوصلے نال میرا بچہ، میرا اللہ بے اولاداں نوں اولاد دے، اہل سنت آلیاں نوں اتحاد دے۔ اللہ انہاں نوں فساداں توں بچا۔ جیہڑے ویلے میرے پیر حسین قبر بنا لئی ہے، فرمایا، سکینہ۔ جی بابا۔ فرمایا، ویر دا آخری دفعہ منہ۔ او میں صدقے پیر اعجاز، میرے سامنے کئی جوان فوت ہو گئے۔ میرے جیسے بندے جیہڑے میت وصول کرن، او برادری والے نوں آہدن، رک جاؤ، بھین نوں آکھو منہ ویکھ لوے۔ او فیر بھین آہدی ہے، بھرا دی میت نال بہہ کے آہدی ہے، میں مراں ہاں، توں تاں نہ مریں گا۔ سکینہ بی بی چہرہ ویکھیا ہے، فیر قبلہ رخسار ویکھیا، فیر جیہڑے گردن تے نظر پئی ہے، بی بی ہک جملہ آکھیا ہے، بی بی آہدی، واہ اصغر واہ، تیرے قاتل کی اپنی اولاد نہیں تھی، ہوتی تو تیرے لیے کوئی چھوٹا تیر ڈھونڈتا۔ ایہہ تاں لجپالی اے بابے حسین دی، جیں تینوں چایا ہویا ہا، ورنہ میں تاں ڈھونڈدی رہ جاواں ہا۔ وے اصغر، میں راضی ہاں۔ او پنڈی بھٹیاں والو، بی بی آہدی اے، اصغر، اتنا تاں تیں اماں دا دودھ وی نہیں پیتا، جتنا توں تیر جھل گیا ایں۔ ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور۔ مہربانی کرو، ہمت والے بنو۔ دکھ آئے تاں اللہ سا راضی ہے، سکھ آئے تاں اللہ سا راضی ہے۔ کہیں نوں تکلیف نہ دیو۔ حسینیوں کا کام تکلیف دینا نہیں ہوتا، تکلیف دور کرنا ہوتا ہے۔ جیہڑے ویلے ایہہ کم کریسو، مصطفیٰ وی راضی ہے، خود خدا وی۔ اللہ تہانوں سلامت رکھے۔ اللہ شہزادے علی اصغر دے صدقے تہاڈی میری بگڑی بنا دے۔ تہاڈا میرا بیٹھنا بولنا قبول چا کرے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ میں دعا اس مدینے جا رہا۔